السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ لعنه الله وقال لأتخذن من عبادك نصيبا مفروضا، وَلَأُضِلَّنَّهُمْ وَلَأُمَنِّيَنَّهُمْ وَلَآمُرَنَّهُمْ وَلَيُبَتِّكُنَّ آذَانَ الْأَنْعَامِ وَلَآمُرَنَّهُمْ فَلَيُغَيِّرُنَّ خَلْقَ اللَّهِ، وَمَن يَتَّخِذِ الشَّيْطَانَ وَلِيًّا مِّن دُونِ اللَّهِ فقد خسر خسرانا مبينا۔ صدق اللہ العظیم۔ اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا، جس خالق و مالک نے زمین بنائی، آسمان بنائے، زمین و آسمان اندر جتنی مخلوقات ہے سب نو پالن والا، سب دا خالق و مالک،
سب نو سب دی تباہ دے مطابق رزق عطا کرنے والا میرا تہاڈا پروردگار اکیلا ہی ہے، اوندا کوئی شریک نہیں، او وحدہ لا شریک ہے۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، امام اعظم، محسن کائنات، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، میرے تواڈے دلاں دی بہار سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلی و بالا تے میری تواڈی طرفوں بے شمار درود و سلام دیاں بارشاں ہوں۔ واجب الاحترام دوستو، بزرگوں، بھائیوں، نہایت ہی قابل احترام پردہ نشین اسلامی روحانی ماؤ بہنوں، سورہ نساء دی 2 آیات تساں احباب دے سامنے پڑھی۔ اس دے اندر اللہ سبحانہ و تعالی نے شیطان دے عمل نو دسیا ہے کہ شیطان نے جو اللہ دے نال وعدہ کیتا ہے ان دے بارے اپنے بندیاں نو آگاہ فرمایا ہے۔ لو توجہ نال ذرا باتاں سنو، اے گوڈے چھوڑے چھڈو، اج گلاں تواڈے نال سیدھیاں تے صاف تے سچیاں تے شریعت دے مطابق انشاءاللہ ہونیاں نے، تے تسی ذرا ایکٹیو ہو کے بیٹھنا انشاءاللہ العزیز۔ میری دعا ہے جننے دوست احباب ماما بہنا اے میرے ویر دور دراز تو محبت دے نال پیار نال آندے نے، اللہ تیرے سونے نبی نے فرمایا مسافر دی دعا تو رد نہیں کردا، اللہ میں مسافر ہاں انہاں ساریاں تے راضی ہو جا۔ ساڈے ملک دی اندر ایک بل پاس ہویا ہے 2018 دے اندر، وہ پیش کیتا گیا، اور تواڈے موبائل نے سوشل میڈیا دا دور ہے، تسی بہتر جاندے ہو، ٹرانسجینڈر دے نام تے وہ ایکٹ بل پاس کیتا گیا ہے۔ حالانکہ یہ لفظ خواجہ سرا تے بولیا جاندہ ہے، جو مخنث نے انہاں تے بولیا جاندہ ہے، لیکن چونکہ اللہ تعالیٰ اسمبلی اندر بہن والیاں دے دلاں چ قرآن تے حدیث دی محبت پیدا فرما دے، چونکہ اکثر الا ماشاءاللہ انہاں اندر کئی مواہد بھی موجود نے، اکثر نہیں بلکہ زیادہ تر ایسے ساڈیاں اسمبلیاں دے اندر بیٹھے نے جڑے تاغوتی لوگاں نو پسند کردے نے، امریکہ نو پسند کردے نے، انہاں دی نکالی کردے نے، حالانکہ جڑا مومن مسلمان ہے وہ کسے غیر دی نکالی نہیں کردا، کسے غیر دی نقل نہیں کردا، بلکہ جڑا مومن مسلمان ہوندا ہے وہ نقل کردا ہے تے اپنے محبوب نبی آمینہ دے لال محمد دی نقل کردا ہے۔ ذرا محبت نہ پڑھو نا صلی اللہ علیہ وسلم۔ اچھا، یہ لفظ جو کہ خواجہ سرا تے بولیا جاندے، لیکن انہاں نے جڑی ڈنڈی ماری نا، ڈنڈی، وہ ڈنڈی کی وجہ انہاں نے بعض شکاں ایسیاں لے آندیاں اس بل دے اندر، اس ایکٹ دے اندر، کہ ایسا بندہ کہ جڑا بظاہر مرد ہے اور اپنے اندر عورتاں والی فیلنگ فیل کردا ہے، وہ نادرا جاندہ ہے جی میرے اندر عورتاں والی فیلنگ ہے، اس وجہ تو میرے شناختی کارڈ تے عورت ہی لکھیا جائے، حالانکہ ہے وہ مرد ہے تے وہ عورت لکھیا جائے گا، کسی بھی میڈیکل رپورٹ دی ضرورت نہیں، ڈاکٹر دے رپورٹ دی ضرورت نہیں، بس انہیں کہہ دیتا تے یہ عورت لکھیا گیا۔ اسی طرح ایک عورت ہے، وہ کہندی کہ میرے اندر مرداں والی فیلنگ ہے۔ کئی ایسیاں عورتاں نے نا جڑے مرد بننا چاہدیاں نے، تے مرد کئی ایسے نے جڑے عورتاں بننا چاہتے ہیں۔ ادھر درمیانی مخلوق ہے نا، ایویں نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں نال نفرتاں کیتیاں، انہاں دے کام ہی پٹھے نے۔ ہن یہ عورت ہے، یہ نادرا چلی گئی ہے اور یہ جا کے کہے گی کہ میرے اندر مرداں والی فیلنگ ہے، میرے شناختی کارڈ تے مرد لکھیا جائے، لکھیا جائے گا۔ اور جڑی تیسری شک ہے نا بڑی خطرناک ہے، جو جماعت سلامی دے سینٹ نے پیش کی تھی، محترم مشتاق اللہ تعالیٰ انہاں دے فقاہت دے اندر برکت نازل فرمائے، اللہ نو سلامت رکھے۔ دیکھو جڑا بھی حق دی بات کردا ساڈیاں محبتاں انہاں نال ہے۔ انہاں کہ تیسری شک دے اندر ایک مرد صحیح مرد ہے،
مرد پیدا ہویا ہے, اللہ نے انہوں مرد پیدا کیتا ہے, اور ویکنس آ گئی ہے, کمزوری آ گئی, یا حادثے دے اندر یہ بندہ کمزور ہو گیا ہے, شادی دے لائق نہیں, یہ جا کے نادرا دے دفتر کہے گا جی میں عورت ہاں, چونکہ میرے اندر مرداں والا معاملہ نہیں رہ گیا, میری عورت لکھ دیتا جائے, حالانکہ ہے مرد لکھیا جائے گا. عورت جا کے کہے گی میں مرد ہاں, مرد لکھیا جائے گا. ہون میرے دوستو بزرگوں, لڑائی تے اسی کرنی نہیں, جھگڑا تے اسی کرنا نہیں, فساد تے اسی پانا نہیں چاہتے. اے ممبر مستفاد ہے, اے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایسے ممبر دے, یعنی اس طرح ممبر دے چڑھ کہ اپنے صحابہ نو خطبہ دین والے, اے ممبر مصطفیٰ کہلایا جاندہ ہے. اے بڑا پاک ممبر ہے, اور اللہ دا گھر پاک ہے. اسی کسے نال لڑنا نہیں, نہ اسی کسے نال حسد کرنے ہاں, نہ ہی اسی ملک دے اندر فساد پانا چاہنے ہاں. اور چلیو تہاڈا ملک حاصل کرنے واسطے کچھ نہیں گیا, تسی ملک نو کھادا ہے, تسی ملک دے اندر فتنہ پیدا کیتا ہے. جس طرح ملک جننے کو ملک دے تسی سکے ہو, اس تو زیادہ ساڈے دل اندر ملک دا پیار ہے. اسی گل کرنا چاہنے ہاں, یہ جڑا ایکٹ پاس کرن دی کوشش کیتی جا رہی, کوئی ادھا ہو گیا ہے, ادھا کرن دی کوشش کیتی جا رہی ہے. آیا کہ اسلام دی روح نال دیکھیا جائے, یہ اسلامی مملکت ہے, یہ ملک پاکستان کلمہ طیبہ تے حاصل کیتا گیا ہے, کسے دی جگیر نہیں, یہ کسے دے باپ دادے دا ملک نہیں, یہ پاک ہے, اور پاک توحید تے اس دی بنیاد رکھی گئی ہے. اسی چونکہ مسلمان ہاں, آیا کہ قرآن حدیث دی روح اندر یہ جڑا ایکٹ پاس کیتا جا رہا ہے, اسلام اس دے بارے کی کہتا ہے. لو جی ایسی اسلام دیاں گلاں کرنیاں نے, اسلام اس دے بارے, اگر تو اسلام اجازت دیندا ہے تے فابی آسی بھی ماننے ہاں, تے جے اسلام اس دا انکاری ہے, اسلام اس دی مذمت کردا ہے, تے اللہ دے فضل و رحمت دے نال ساڈے جیندیاں جیوندیاں یہ بل پھر پاس نہیں ہو سکدا. کبو انشاءاللہ انہاں دی ایسی دی تیسی, یہ جڑے ملک دے محب جانتے ہیں, اسی فالو کرنے والے ہیں قرآن حدیث نو, اسی مکلف قرآن حدیث دے ہیں, اللہ اور ان دے رسول دے. اسی کلمہ کسے حکمران دا نہیں پڑھیا, کسے وڈیرے دا نہیں پڑھیا, کسے جگیردار دا نہیں پڑھیا, کسے ایم این اے تے ایم پی اے تے وزیر تے وزیر اعلیٰ تے وزیر اعظم تے صدر دا نہیں پڑھیا. اسی کلمہ اس آمینہ دے لال دا پڑھے ہے کہ جس پیغمبر تے سارا جگ جس آمینہ دے لال دے قدمہ تو وار دے, یہ حق پھر بھی ادا نہیں ہو سکتا. اچھا جی, ہن سب تو پہلے نمبر تے اللہ دی تخلیق نو بدلنا, اس دے بارے قرآن کی کہندا ہے. پہلے نمبر, تاکہ تانوں گل سمجھ بھی آئے نا, اللہ دی تخلیق نو بدلنا, یہ جڑا ٹرانسجنڈر دا مطلب کی ہے, عورت مرد بن رہی ہے, مرد عورت بن رہی ہے, انہاں دے بقول کہ آیا کہ اللہ دی تخلیق نو بدلنا, قرآن اس دے بارے کی کہہ رہا ہے. عورت اپنے آپ نو مرد لکھوا رہی ہے مرد اپنے آپ نو عورت کہلا رہا ہے, ایک کم کیسا ہے. آؤ سورہ نساء, اور اللہ پاک نے سورہ نساء اندر فرمایا ہے, اے میں ایتے پاک کڑل پڑھ لگا ماں 118 تے 119 نمبر آیتے پاک ہے سورہ نساء ہے. گھر اپنے ترجمے والا قرآن پڑھ لئی اور انہاں ایتاں دا آپ ترجمہ پڑھ لئی. اللہ پاک نے فرمایا انہاں آیات دے اندر, جیڑا بندہ اللہ دی تخلیق نو بدلنا چاہندا ہے, مرد تے انہوں چاہ چڑھیا میں عورت بن جاواں, بدلنا چاہندا ہے, اللہ تعالیٰ فرماندے نے وہ شیطانی کم کردا ہے, وہ شیطان دا پیروکار ہے, رب دا منن والا نہیں. شیطان دا پیروکار, جڑے بل پاس کر رہے ہیں نا, یہ شیطان دے پیروکار نے, یہ رحمان دے پیروکار نہیں. اللہ تو ڈرو. آؤ میں قرآن پڑھا تاکہ گلاں بھی ہوندیاں رہن. فرمایا اللہ انا اللہ وقال لاتخذن من عبادک نصیبا مفروضا. اللہ پاک دی لعنت شیطان تے, رب دی لعنت ابلیس شیطان تے, انہیں رب دا کہنا نہ منیا تے ہون کے کی کہہ رہے اللہ اتخذن من عبادک نصیبا مفروضا.
अल्लाह मैं तुहाडे बंदियां नू पकड़ांगा, इन्हां नू गुमराह करांगा जिथों तक मेरा जोर लगया। ते अगे की आंदा वाला उज़िल्लनहुम, मैं इन्हां नू सीधे रस्ते तो भटका देवांगा। ये पुठे पुठे काम करनगे, ए भैड़े भैड़े बिल पास करवाणगे धोखा दे के अवामुन नास नो। अल्लाह दे प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीना पाक ते कुरान नाज़िल फरमाया है, सुन दे जाओ सियाल कोटियो, अपने अंदर ईमानी गैरत पैदा करया कर। ओ मोमिन बुज़दिल नहीं हुंदा, मोमिन कमजोर नहीं हुंदा, ओ हक ते डट जया कर, हक ते मजबूत हो जया कर। ए अंबिया दा सेवा है, सहाबा दा सेवा है, औलिया दा सेवा है। वाला उज़िल्लनहुम, शैतान आंदा मैं अल्लाह तुहाडे बंदियां नू गुमराह करांगा। वाला उमन्नियन्नहुम, मैं इन्हां नू उम्मीदां दिलवावांगा। ये कदी अमेरिका नू फॉलो करनगे, ये तगूती ताकतां नू फॉलो करनगे, कुरान नू छड्डणगे। मैं इन्हां दे दिलां दे अंदर उम्मीदां पैदा कर देवांगा, दुनिया दी मुहब्बत पैदा कर देवांगा। वाला उमन्नियन्नहुम, और सोनियो मैं कुरान दा तर्जमा पिया करना वा। वाला उमन्नियन्नहुम, मैं इन्हां नू उम्मीदां दिलवावांगा। वाला आमुरन्नहुम फला युबत्तिकुन्न आज़ानल अनाम, मैं इन्हां नू हुक्म दवांगा ये अपने जानवरां दे कन कट्टणगे। और कटे जा रहे कि नहीं, अपने जानवरां दे कन कट्टणगे, अपने जानवरां दे कन कट्टणगे। और अगे फरमाया अल्लाह पाक दे कुरान ने फरमाया वाला आमुरन्नहुम फला युग़य्यिरुन्न खल्क़ल्लाह। ए गल सुनने वाली जे, और ट्रांसजेंडर बिल पास करने वाले आ, और जालिमा कदी तो कुरान पढ़िया हुंदा ते तेनू खैरत आ जाए, लेकिन जिदो अल्लाह जिन्हों दुदकार देवे और जिन्ना ते लानता पै जान, और कुरान भी उन्हां ते असर नहीं करदा। अल्लाह फरमांदे ने इस शैतान ने कहा मैं हुक्म देंगा तुहाडे बंदियां नू वाला युग़य्यिरुन्न खल्क़ल्लाह, ए अल्लाह दी तखलीक नू बदलणगे। कोई समझ आ रही कि नहीं? धौना लाई जे अज मैनू पता चले तुसी जागो ना बोलो कोई मसला नहीं, बस तुसी हाँ हूँ कहते जाना है। जिहड़ी मैं गलत गल करांगा जिम्मेदार है इंशाअल्लाह अज़ीज़। अल्लाह फरमांदे ने शैतान कहंदा है फला युग़य्यिरुन्न खल्क़ल्लाह, ए अल्लाह दी तखलीक नू बदलणगे। रब ने इनू मर्द पैदा कीता है, ये जनानी पई बनदी है मर्द ते औरत बनन दा, चाहे अल्लाह दी तखलीक नू चेंज कर रहे है। अल्लाह फरमांदे ने एक काम शैतान दा, रब रहमान दे बंदियां दा कम नहीं। व मय्यत्तखिज़ शैतान वलिय्यम मिन दुनिल्लाह, जेड़ा बंदा अल्लाह तो छड़ के शैतान नू अपना पैरोकार मनदा है, शैतान नाल यारियां लंदा है, फकद खसिरा खुसरानम मुबीना। अल्लाह फरमांदे ने ओ बंदा गुमराह हो जाएगा, ओ बंदा गुमराह हो जाएगा। पहली गल जरा समझी जाया जे, पहले नंबर ते याद रखो ना, जेड़ा बंदा अल्लाह दी तखलीक नू बदलदा है ओ बंदा शैतानी कम करदा है। रिपोर्ट के मुताबिक 28,000 के करीब मर्द औरतां बन गए ने, औरतां मर्द बन गई ने आ बिल तो बाद। ते जिन्ना पास करवाया ना उन्हां ते लानतां अल्लाह दी तरफों पैंदियां ही रहणगियां। शैतानी कम करने वाले अल्लाह दे फजल नाल कुरान हदीस अंदरों दलील आनी सोने, तीजी गल ही कोई नहीं, इस तो अलावा सानू गल आउंदी ही नहीं। इत्थों खालिस दीन मिलेगा रब दे फजल नाल। हुण मैं दसना चाहना मर्द ते औरत मुज़क्कर ते मुअन्नस पैदा करने वाला कौन है? ए जरा जुमला मोहब्बत नाल तोईदा बोल दियो, मर्द ते औरत पैदा करने वाला कौन है? अल्लाह। मैं कुरान पढ़ना वा, कुरान कह रहा है, अल्लाह फरमांदे ने व मा खलक़ज़ ज़कर वल उन्सा, अल्लाह फरमांदे ने दोस्तों मुज़क्कर भी पैदा करने वाला मैं, मुअन्नस भी पैदा करने वाला मैं जिन्नू चाहवां मर्द पैदा करा, मैं जिन्नू चाहवां औरत पैदा करा। व मा खलक़ज़ ज़कर वल उन्सा, ते कुरान दा एक और मकाम जे व इन्नहु खलक़ज़ ज़ौजैनि
الذکر والانثى من نطفۃ اذا تمنى. اللہ فرماندے نے میں رب خالق الزوجین، ہر چیز دا میں اللہ نے جوڑا جوڑا بنایا ہے. جنوں میں مرد بنایا ہے وہ مرد ہی ہے، جنوں میں عورت بنایا ہے وہ عورت ہی ہے. فرمایا ذکر والانثى، مذکر تے مؤنث پیدا کرنے والا بولو سیال کوٹیو کون ہے؟ اللہ ہے. اللہ چل قرآن دا تیسرا مقام ذرا تیواں لگ جان قرآن دیاں. اللہ پاک دا قرآن ایک اور مقام سن لو، اے سورہ شعراء ہے. فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء. اللہ تیرے دل وچ قرآن دی محبت نو پیدا کر دے. جے تو قرآن سمجھ کے پڑھے نا سونیا، اے رولے ہی مک جانا، فتنے ہی مک جانا. فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر. اللہ فرماندے نے ایمان والے ہو، اللہ پاک دی ہی بادشاہت زمین و آسمان اندر ہے. رب بھی سب دا بادشاہ ہے، رب بھی سب دا پالنہار ہے. رب جنوں چاہے بیٹے عطا کر دے، جنوں چاہے بیٹیاں عطا کر دے، جنوں چاہے اللہ کچھ بھی عطا نہ کرے. جنوں چاہے اللہ بیٹے بھی دے دے تے بیٹیاں بھی دے دے. سونے و قرآن دے مقام تو پتہ کی چلے ہے اولاداں عطا کرنے والا اللہ. تے اس آیت پاک تو دوسرا مسئلہ کی ثابت ہویا ہے، اللہ جنوں چاہے مرد بنائے، جنوں چاہے عورت بنائے. کسے نو اللہ نے اختیار نہیں دیتا کہ رب دی بنائی ہوئی چیز نو بدلے، اللہ دی تخلیق دے اندر رکاوٹ بنے، اللہ دی تخلیق نو چیلنج کرے. یہ تے واضح رب نال شرک کر رہے ہے، اللہ نال مخالفتاں کر رہے ہے. چل انج سمجھ لے سیال کوٹ دے اندر اللہ پاک نے ایک نو مرد بنایا ہے تے اے ہن عورت بننا چاہتا ہے. اور ظالمہ تینوں رب نے مرد بنایا ہے، تو عورت بن کے دسنا اے چاہنا ہے اللہ العیاذ باللہ تو مینوں غلط پیدا کیتا ہے، میں عورت پیدا ہونا چاہتا سا، مینوں مرد کیوں بنایا ہے؟ جیڑی عورت مرد بننا چاہتی ہے وہ اللہ دی تخلیق نو چیلنج بھی کر دی ہے. میں مرد بننا چاہتی سا، عورت کیوں بن گئی؟ رب کائنات دی تخلیق نو چیلنج کرنے والے ہو، اور تانوں کیوں نہیں اللہ پاک دے عذاباں تو ڈر لگدا؟ اے اولاداں دین والا اللہ، مذکر تے مؤنث پیدا کرنے والا اللہ، تیاں دے وے پوت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے اونوں کون پوچھے گا؟ ہیرے لال موتی جڑے انمول نے سارے اختیار میرے اللہ کول نے. رب تاؤ دیتا تو ہنڈامے بندے اسے کولو منگ جندہ کھامے بندے رب تاؤ دیتا تو ہنڈامے بندے اسے کولو منگ جندہ کھامے بندے. قرآن واقعات دسے کھول کھول نے سارے اختیار میرے اللہ کول نے. دوسرے نمبر دے اللہ پاک دی تخلیق نو بدلن والا او بندہ رب نال شرک کردا ہے. اللہ پاک نو چیلنج کردا، رب دی تخلیق نو چیلنج کردا ہے. یار تے چھوٹی گل ہے، یہ ایڈا وڈا ہنیر چلا رہے ہیں، ایڈا وڈا ہنیر جویں مشرکین نے مکہ نے کہا سی نا کہ سونیا جاؤ تسی اللہ نو کہہ دیو ساڈے تے پتھراں دی بارش برسا دے، سانو تباہ و برباد کر دے، اسی نہیں مننا. اے ظالم ساڈے اے تغوتی طاقتاں دی نقل مارن والے اے اللہ دے عذاب نو دعوت کر دیندے. تسی یہ سمجھیا کہ ملک پاکستان اندر سارے کھسی رہندے نے؟ جب تک مواحد اس ملک دے اندر موجود نے انشاءاللہ ملک دی بقا واسطے بھی لڑتے رہن گے، قرآن حدیث دی حقانیت دے واسطے بھی لڑتے ہی رہن گے. ملک چھاڑا ہے اللہ دے فضل و رحمت دے نال. اور پاک ملک دے اندر پلیت بل اسی پاس ہون دینا
اور بولو یار ہوندے نا نہیں ہوندے آنگے انشاءاللہ العزیز نہیں ہوندے آنگے. اے ملک پا کے اس ملک دے اندر قانون چلے گا, رب دے قرآن دا چلے گا, آمینہ دے لال دے سچے فرمان دا چلے گا. کہو انشاءاللہ. تیسری خرابی جنس تبدیل کرنے والا اللہ پاک نو چیلنج کردا ہے. اچھا جنس تبدیل کرنا تے دور دی بات ہے, اور ساڈی شریعت دے اندر جیڑا بندہ ایک مرد ہے وہ عورت دی نقل ہی مارے, صرف نقل ہی مارے, اندے تے لعنت ہے. چے جا کے جیڑا مرد عورت پہ بنتا ہے. گل سمجھ لگ رہی کہ دین اسلام دے اندر ایک مرد عورت دی نکالی کردا ہے, اندے تے لعنت ہے. تے جیڑا مرد بانی جنانی جائے اندے تے کی بنے گا؟ حدیث سن لو, بخاری دی روایت, سکے بند روایت, سکا حدیث ہے. کوئی کائنات اندر پیغمبر کائنات دی حدیث نو چیلنج کرنے والا. میں تے آنا ان اسمبلی والیاں نو پہلو شریعت پڑھاؤ, اور ظالموں کے سنہر کوٹری دی اندر رہ رہے ہو تسی اللہ دی زمین تے رہ کے, زمین رب دی, آسمان رب دا, او تے تانوں اللہ دین والا, عزتاں تانوں اللہ دین والا, او ملک پاکستان دی عوام دا پیسہ کھانے والو, اور رب دی زمین تے رہ کے رب العالمین دے قرآن نو چیلنج کر رہے ہو. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان سنو, جنس تبدیل کرنا تے بہت بڑی بات ہے. جڑا کسی دی مرد عورت دی نکالی کرے, عورت مرد دی نکالی کرے, آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم نے ایسے مرد تے ایسی عورت تے لعنت بھیجی ہے. بدلنا دور دی بات, بخاری دی روایت. حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ فرماندے نے, آمینہ دلال صلی اللہ علیہ وسلم نے فرمایا, آقا فرماندے نے, لعن المتشبعات من النساء بالرجال والمتشبعین من الرجال بالنساء. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا, اس بندے تے اللہ دی لعنت ہے جیڑا بندہ عورت دی نکالی کردا ہے, عورتاں دی نکالی کردا ہے, اور اس عورت تے اللہ دی لعنت جڑی عورت مرداں دی نکالی کر دی ہے, مرداں دی مشابہت اختیار کر دی ہے. اور سونےو جسم تبدیل کرنا اور جنس تبدیل کرنا تے دور دی بات ہے, ایتھے مشابہت اختیار کرن تے لعنت پہ رہی ہے. بلکہ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے, آمینہ دلال صلی اللہ علیہ وسلم نے فرمایا, لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس تے لعنت بھیجی ہے جیڑا مرد عورت دا لباس پہنے. توجہ کن کھڑے کرے آجے, آقا علیہ السلام نے اس مرد تے اس عورت تے لعنت بھیجی ہے جیڑا مرد عورتاں دا لباس پہنے تے جیڑی عورت مرداں دا لباس پہنے. اے مرد عورت بننا چاہتا ہے, عورت مرد بننا چاہتی ہے, اور نکالی کرن والے تے آمینہ دلال دی لعنت ہے. سیال کوٹ والیا, اے تے کسے دی مشابہت اختیار کرن تے لعنتاں پہ رہی ہیں. تے جیڑا اپنی جنس ہی تبدیل کر لے اوندا کی حال ہوئے گا. اللہ میری توبہ سنیا جے میرے دوستو. رہی بات اے جڑے خواجہ سرانے نا, خواجہ سرا انہاں دے بارے بھی حدیث سن لو. اے جڑیاں خرابیاں پان اسی چاہنے ہاں, ٹھیک ہے انہاں نوں حقوق دیو, ملازمتاں دیو, اسی کدوں انکار کرنے ہاں, لیکن انہاں دے بارے شریعت کی کہندی ہے ذرا ایوی گل دھیان نال سن لیا جے. حضرت عبداللہ بن عباس سب کہہ دو رضی اللہ تعالی عنہ, رضی اللہ تعالی بیان کر دینے, آمینہ دلال صلی اللہ علیہ وسلم نے فرمایا, لعن النبی صلی اللہ علیہ وسلم, نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایسے مخنث تے لعنت ہے, یعنی ایسے مخنث تے لعنت ہے جیڑا مرداں دی مشابہت اختیار کردا ہے, اور ایسے مرداں تے لعنت ہے جڑے عورتاں دی مشابہت اختیار کردے نے. اگے سنیا جے دھیان دے نال, حضرت سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ, میری تہاڈی روحانی اما جان, اللہ دے پیارے پیغمبر دی عزت ہے, میری تہاڈی روحانی اما جان نے فرماندیاں نے, ایک دفعہ داخل علی النبی صلی اللہ علیہ وسلم و اندی مخنث, ایک دفعہ نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے کول آئے نے, میرے گھر آئے نے. اس وقت میرے کول خواجہ شراب بیٹھا ہے.
अज इन्हूं पंजाबी अंदर तुसीं खुसरा कहंदे हो, ये बैठा है और ये बह के गल पता की कर रहा है, बैठा है उम्मे सलमा रज़ी अल्लाह तआला अन्हा दे कोल बैठा है ते आमीना दे लाल सल्लल्लाहु अलैहि वसल्लम दी आलिया फरमांदियां ने ए अब्दुल्ला बिन उमैया नु की कह रहे हैं, अब्दुल्ला अगर अल्लाह पाक तैफ नु फतह कर दे, किनू फतह कर दे, तैफ बस्ती फतह कर दे, मक्के तो तकरीबन 80-90 किलोमीटर की मुसाफत थे। अलहमदुलिल्लाह गुनेगार गया है, उत्थे भी नमाजा पढ़िया ने, इंशाअल्लाह उत्थे भी बयानत कीते ने। हुण दुआ करो एक यार सिदके दिल, मेरा तो बड़ा दिल करदा है अल्लाह मैनू हरमैन शरीफैन की हाजरी नसीब फरमा। अद्धे बोले ने तुहाडे वास्ते भी करना, तुसीं बड़े तेज हो, अल्लाह सारियां नू लै जाए। हुण सांझी दुआ होगी, अल्लाह सब नू लै जाए। तैफ दे बारे ये जड़ा मुखन्नस है हिजड़ा है की कह रहा है, अगर अब्दुल्ला बिन उमैया नु आंदा है अगर अल्लाह पाक तैफ फतह कर दे ते तू की करना है, फरमांदे ने जिदों तैफ फतह हो जाए ते अब्दुल्ला खिलान बिन सलमा दी बेटी ओनू तू ले लेना है, खिलान बिन सलमा दी बेटी नू तू ले लेना। ते अगे जड़ी गल करदा ना ओ सुनने वाली है जिंदी वजह तो नफरत हुई है। ए आंदा है अब्दुल्ला ओ खिलान दी जड़ी बेटी है जिदों सामने आंदी है इनके पेट ते 4 बल पैंदे ने ते जिदों पीठ फैर के जाए ते 8 बल पैंदे ने। अल्लाह अकबर कबीर, यानी बड़ी मोटी ताजा औरत है ते तू ओनू ले लेना है। ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जिदों ये गल सुनी है आका फरमाते ने एक ही बला एक ही गल कर रहा है, ये कैसियां गल्लां पे करदा है, किसी औरत के बारे क्यों गल्लां कर रहा है। ते दसन वाले दसिया महबूब सोने अल्लाह दे प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया महबूब सोने ए मुखन्नस यानी ख्वाजा सराय आका फरमांदे ने मेरी प्यारी उम्मे सलमा ला यदखुलन्ना उलाई अलैकुन्ना, ऐ मेरी अहलिया एंदा तो बाद ये तुहाडे घरां च दाखिल ना होवे, इनू कद दिओ बाहर। ये किवें दीयां गल्लां पे करदा है, मर्दां दे सामने किसी औरत दे बारे इस तरह दे तबसरे कर रहे हैं। आका फरमांदे ने नो घरों बाहर कट दिओ, इनू अपनियां आबादियां अंदर ना रखो। बल्कि बुखारी दे अंदर हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला दे बारे भी सुन लो। अबू दाऊद दे अंदर लिखे है एक दफा एक हिजड़ा यानी मुखन्नस ख्वाजा जरा आमीना दे लाल सल्लल्लाहु अलैहि वसल्लम कोल ले आंदा गया है। इनदे हत्थां ते भी इन्हें मेहंदी लाई है, अपने पैरों ते भी इन्हें मेहंदी लाई है, हत्थां ते भी मेहंदी लगी है, पैरों ते भी मेहंदी लगी है। आका फरमांदे ने एक ही चीज है की ना बंदा ना औरत की गल है। आपने पूछा सवाल किया ये कौन है, दसिया गया महबूब सोने या तशब्बहु बिन्निसा, ये औरतां दी नकाली करने वाला है मर्द की जिनस चो लेकिन औरत बनता जनानी बनता है। जिवें अज मुल्क च काम हो रहा है, गल सुनो ध्यान नाल, ये मौके ते गल्लां आ रही ने वरना घट बयान होंदियां ने बेमकसद, चूंकि बिल जो पास किया जा रहा है। आका अलैहिस्सलाम नूं दसिया गया या तशब्बहु बिन्निसा है मर्दां दी नस्ल अंदरों लेकिन औरतां दी नकाली कर रहा है, ये औरत बनना चाहता है। मेरे तुहाडे मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हुक्म दिता है इनू नकी दी तरफ निकालिया जाए। मदीने तो बाद एक मकाम है, आपने फरमाया इधर कट दिओ, इनू दूर कटो, आबादियां तो कट दिओ। एक किवें दे काम पे करदा है, आबादियां तो कट दिओ ते एक अर्ज करदा सोहणिया हुक्म तुसी दे दिओ असी इनू कत्ल कर दईए। आका अलैहिस्सलाम फरमांदे ने नहीं नहीं, नमाज पढ़ने वाले कत्ल करन दा मैनू हुक्म नहीं दिता गया, इनू बाहर कट दिओ, यानी आबादी तो बाहर कट दिता गया है। ये ऐसे लोग जेड़े मर्द ते औरतां बनना चाहते ने, औरतां ने जेड़े मर्द बनना चाहदियां ने, उन्हां नाल ते आमीना दे लाल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने नफरत दी निगाह नाल देखिया। और सोने दुनिया केड़ी हमेशा रहने वाली है, और क्यों तुसी सोने नबी दी नजरां चो डिगना चाहते हो। ऐ ते असम्बलियां च बहन वाले
डिगे ही डिगे ने ना, हम तो डूबे है सनम, तुने भी लेके डूबेंगे और तुसी क्यों डूबदे हो, और तुसी ते शरीयत नु फॉलो करो ना। आया कि कुरान हदीस इस बिल दे बारे की कह रहे है। अल्लाह अकबर कबीरा। मेरे वीरा इस अंदर खराबियां की ने, इस दे अंदर हमाकतां ते खराबियां की ने, ओ भी सुन लो, इधर गौर नाल सुन लो, ए कन्ना दियां खिड़कियां खोल के सुन लो, अपने दिलों दिमाग दे मुनक्कश करके ले जाओ और अज दे खुतबे नू कर कर पहुंचा दे हो, जगह जगह पहुंचा दे हो, ताकि हर बंदा मुतनब्बे हो जाए, हर बंदा आगाह हो जाए। मेरे मुल्क दे डाका मारे जा रहे हैं और मेरे मुल्क नू कलमा तैयबा ते हासिल कीता गया है ते अज तगूती ताकतां क्यों छा गईयां ने। असैम्बलियां साडियां हर बंदा हलफ लैंदा है, मैं कुरान हदीस नू फॉलो करांगा, मैं इंसाफ करांगा, बेदीनी नहीं फैलावांगा, और हलफ उठा के जालिमो अल्लाह दे नाल वादा करके ते अज दगा पे कर दे हो, और हलफ उठा के ते अज मुल्क पाकिस्तान अंदर खराबियां पाना चाहते हो, और मर गए ते की जवाब दोगे, और कबर दे अंदर जिदों मुनकर नकीर सवाल करनगे फिर की जवाब देगा। अल्लाह मुल्क ते पाक सी, मैं हनेर पा के आ गया, मुल्क ते पाक सी, मैं बेहयाई फैला के आ गया। मैनू जरा दसो ने दियां खराबियां की ने। जिदों एक मर्द औरत बन जाएगा ते औरत मर्द बन जाएगी, फिर पता की चले मर्द औरत बन गया है, औरत मर्द बन गई है। लड़का लड़के नाल निकाह करेगा, लड़की लड़की नाल निकाह करे, खराबी पै गई। मर्द मर्द नाल निकाह करेगा, औरत औरत नाल निकाह करेगी। अल्लाह मेरी तौबा, इस्लाम दे अंदर इन्ना डाका। और इंशाअल्लाह जिथों तक ताड़ी ताकत है पुर अमन, क्योंकि मुल्क साडा घर है, असी मुल्क का नुकसान नहीं सोचना चाहते। मैं मुहाफिज इदारे अगे भी अपील करांगा कि खुदारा मर जाना, तुसी एक्शन लवो, ये बिल हरगिज पास नहीं होना चाहिए जब तक असी जिंदा, जिथों तक अल्लाह ने ताकत दी है आवाज भी उठावांगे, रोकांगे, टोकांगे, कुरान हदीस नू इंशाअल्लाह असैम्बलियां तक पहुंचा देंगे। मर्द मर्द नाल निकाह करेगा, औरत औरत नाल निकाह, औरत मर्द बन गई है, फिर इहदा मतलब जिहड़ी औरत मर्द बन गई वो कल नू कहेगी मैनू जुमा पढ़ान दो क्योंकि मैं मर्द हाँ। फिर मौलाना शकीना भी खुतबा देगी ते पीछे मर्द सुननगे। क्यों जी शेख साहब यही रिजल्ट निकलना है ना, फिर की होएगा? फिर असी अहले हदीस सानू ते बड़ा ही मुश्किल होना है ना। असी जो निकाह पढ़ाने ना, निकाह का खुतबा, असी तो दुल्हन वाल जाते ही नहीं, क्योंकि बचना चाहिए। दुल्हन के सहन जिवें दुल्हन वाल जाते ही नहीं। हुण वो जिहड़ी दुल्हन है, वो दुल्हन वो भी मर्द है, ते जिहड़ा दूल्हा है वो भी मर्द है। वो दुल्हन ने सहन कर दी थे जी मैं फलां फलां, दूल्हे ने सहन करते मैं फलां फलां, ते कल नूं पता चले रब्बानी साहब शहीदे दा शहीदे नाल ही निकाह कर दिता जी, नवां कट्टा खुलेगा। मौलवियां नूं फसा दे हो, इंशाअल्लाह तुसी जलील होवोगे। जेड़ा कुरान हदीस नूं छड्डदा जलील वो हुंदा है, जेड़ा हक दी बात करदा मेरा रब फतह उन्हां नूं ही नसीब करदा है। मर्द मर्द नाल बेहयाई करेगा, पता है कितना गुनाह है, कितना बड़ा गुनाह। कौमे लूत के बारे सुनिया कुरान अंदर, कौमे लूत ते अल्लाह पाक ने अजाब क्यों लिया है? ये मर्द मर्दां ते आंदे ने, मर्द मर्द नाल बेदकारी करदा है। अल्लाह पाक ने जिहड़ा अजाब लैके आंदा है, खुदा दी कसम आयतां पढ़ो, डर लगदा है, डर लगदा है, खौफ लगदा है। अल्लाह पाक दा कुरान सूरह हिजर दे अंदर अल्लाह पाक ने अपने कुरान अंदर ऐलान फरमाया है, फजअलना आलियवा साफिलवा व अमतरना अलैहिम हिजारतम मिन सिज्जील इन्न फी ज़ालिका लआयातिल लिल मुतवस्सिमीन।
اے لوط علیہ السلام دی قوم دے اندر جڑا بہت بڑا عذاب آیا، بہت بڑا عذاب، ان اندر خرابی کی ہے۔ او میرے ویرا سن لو، اگر میری بات نہ حکمرانہ تک بھی چلی جائے، خدا را میں رب دا واسطہ دے کے گل کرنا چاہنا وا، اللہ دی قسم سانو تہاڈے نال نفرت نہیں، تہاڈیاں کرتوتاں تو نفرت ہے۔ انسانیت دے نال پیار تے دین درس دے رہا ہے، قرآن درس دے رہا ہے، حدیث درس دے رہا ہے، اور سانو انساناں نال نفرت نہیں، بھڑے کماں نال نفرت ہے۔ اے ہنیری نہ کھولو، اللہ دے عذاب نو دعوت نہ دیو۔ اے قوم لوط جیڑی ہے اے مرد تے آندا ہے، اللہ پاک نے انہاں نو کی عذاب دیتا ہے، انہاں دی بستی سمیت اللہ پاک نے انہاں نو اٹھا لیا ہے، آسماناں دی بلندی تے لجا کے اللہ نے الٹا کر کے انہاں نو تھلے سٹ دیتا ہے۔ انہاں دا اے جڑا پورے دے پورے وجود ہے اے قیمہ بن جاندا ہے، ہجے بھی اللہ نو غصہ، اللہ پاک دا غصہ ٹھنڈا نہیں ہویا۔ اے زمین سمیت نیچے اللہ پاک نے جدوں الٹا کر کے انہاں نو سٹ دیتا ہے، اللہ پاک نے پھر اور وعید دے دیتی ہے، وَأَمْطَرْنَا عَلَيْهِمْ حِجَارَةً مِّن سِجِّيلٍ۔ اللہ پاک نے پھر انہاں تے نوکدار پتھراں دی بارش بھی پا دیتی ہے، ایسے پتھراں دی بارش اللہ پاک نے برسائی ہے، اے پتھر انہاں تے پے نے، انہاں دا جسم ہے چھننی ہو جاندا ہے، تباہ و برباد ہو گیا ہے۔ اے عقل والے آواز نصیحت ہے، حضرات کیوں برائی دے دروازے کھول دے ہو؟ اے دل پیش کر کے تسی کی کہنا چاہتے ہو؟ مرد مرد نال نکاح کرے، عورت عورت نال نکاح کرے، اے آزاد ہو جان، نہ نہ میرے ویرا ساڈے جیندے جیوندا اے کام نہیں ہو سکدا۔ اے غیرت مند پیغمبر دے غلام بیٹھے نے، اے مر جان گے، اپنے ساتھ آخری قطرہ تے دے دین گے، لیکن قرآن و حدیث سے مخالفت ہے، کوئی قرآن و حدیث دے خلاف بل پاس ہو نہیں دین گے، اے تسی اندھیر نہیں پان دیاں گے اللہ دے فضل و رحمت دے نال۔ اے ایڈا وڈا گناہ جے، اے سنے آجے میرے دوستو، حضرت خالد بن ولید سب کہہ دو رضی اللہ تعالی عنہ، رضی اللہ تعالی عنہ، انہاں نے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دی دور حکومت ہے تے حضرت ابو بکر نو فرماندے نے خالد بن ولید امیر المومنین، میں ایک ایسی بستی تے پہنچے آواں، ایک ایسی بستی تے گئے آواں جیڑا مرد مرد تے آندا ہے، یعنی قوم لوط والا عمل ہے، مرد مرد تے آندا ہے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی نے جدوں سنیا تے خط لکھے ہے، اور سنیا جے سیال کوٹ والیا خط لکھے ہے خالد بن ولید رضی اللہ تعالی نے، اے خالد اے جڑی بستی ہے رضی اللہ تعالی نے، رضی اللہ تعالی نے، اے جڑی بستی ہے قوم لوط والا جڑا عمل کر دی ہے، اینا مرداں سمیت انہاں نو اگ لا کے جلا دیتا جائے۔ حالانکہ صحابہ اندر اگ دے عذاب دا اختلاف ہے، جدو حضرت علی نے جناب ابو بکر رضی اللہ تعالی دا موقف سنیا، حضرت علی فرماندے نے میں ابو بکر دی سنت نو زندہ کراں گا، انہاں نو جلایا جائے، انہاں نو مار دیتا جائے جڑے قوم لوط والا عمل کر دے نے۔ حضرات سنو نا میرے ویرو، او ایک منٹ دی لذت دے واسطے کیوں رب دے مجرم پہ بندے ہو، کیوں اللہ دے عذاب نو دعوت پہ دیندے ہو؟ بلکہ حدیث اندر موجود ہے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے جیڑا بندہ مرد مرد تے آندا فقتل الفاعل والمفعول، آقا فرماندے نے فاعل نو بھی قتل کر دیتا جائے، مفعول نو بھی قتل کر دیتا جائے، دونوں نو قتل کر دیتا جائے جڑے قوم لوط والا کم کر دے نے، وہ کوئی بھی کر دے نے، اسی تے آنے سرے عام انہاں نو سزا دیتی ہے، اسی کدوں انکار کرنے ہیں؟ لیکن تسی آپ گھر بیٹھے آپ دے قانون بنائی جا رہے ہو، ایک کو ڈبا جائے انہیں قانون پاس کیتا، میں حیران اور شیری مداری انہاں مرد نہ عورت جویں دی اپنی شکل سو سارے ملک نو میں کرنا چاہتی ہے، اور فخر نال دس رہی جی میں بل پاس کروایا اور بڑا چنگا کام کیتا ہے، مرن تک لعنتاں خریدیاں تو جڑا چنگا کام کیتا ہے۔ اور یاد رکھو اسی بھی انہیں مجرماں، شاید میری بات تلخ ہوئے، اسی بھی انہاں مجرماں پہنچ ہو کے اسی انہاں نو ووٹ دینے ہیں، جنہاں نو ووٹ دے کے اسمبلیاں چ پہنچاندے ہو، اے کارنامے وہ کر رہے جے، سارے جمہوری اندر مشہود نے،
18 دے اینڈ اندر پیش ہویا ہے. یہ سب نو پتہ ہے, نون والیاں نو بھی پتہ ہے, جلالیاں نو بھی پتہ ہے, پپلیاں نو بھی پتہ ہے, سب نو پتہ ہے, لیکن کسی نے ٹچ تو مس نہیں ہوئے. جدو ہون علماء نے رولا پایا ہے, علماء نے بیان دیتے نے, تے پھر کئی چیندا چیندا اپنی عزت بچان واسطے کہہ رہے ہیں جی نہیں اسی بل پاس نہیں ہون دیاں گے, پہلو مر گئے جے ہون تانوں عقل آئیاں نے. اور میرے دوستو بزرگوں, اتنا سخت عذاب ہے, اتنا سخت عذاب انہاں لوگاں واسطے جڑے اللہ پاک دیاں حداں نو پھیلاندے, رب دیاں حداں نو پھیلانگن والے. اور آؤ اللہ پاک نے نا اپنے پیارے قرآن دے اندر فرمایا اس بل دا کہ سب تو بڑا جڑا نقصان ہونا ہے اے جدو عورت مرد بنے گی, پھر ظاہر ہے عورت پھر مرد جنہ وراثت اندروں حصہ لے گی. حالانکہ قرآن نے فرمایا عورت نو ادھا تے مرد نو, بولو مرد دے 2 حصے عورت دا 1 حصہ. تے جدو عورت بن جو مرد گئی تے پھر باپ کی کرے گا, انہیں کہنا میں مرد ہاں, میرے شناختی کارڈ تے لکھیا لڑائی جھگڑے پے, خاندان دے خاندان چ لڑائیاں پیاں, او بہن بھراواں نو لڑاؤ گے ظالمو. قرآن کی کہہ رہے ہیں اللہ پاک دا قرآن, یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین. اللہ پاک نے فرمایا اولاد دی وراثت دے بارے, مذکر واسطے 2 حصے تے عورت واسطے 1 حصہ. تے جدوں عورت نو پتہ چلیا کہ میرے باپ دی وراثت واوا ہے تے او عورت نادرہ دے دفتر جائے گی, لالچ تے آنا ہے, شیطان نے تے عملہ کرنا ہے. عورت نادرہ دے دفتر تے جائے گی, اپنے آپ نو مرد لکھوائے گی, اپنے بھراواں نال لڑے گی, باپ نال لڑے گی, ممی تیرا پتر آ, نہیں تیے تو تے بیٹی ہے, اور تو تے بیٹی, نہیں میں بیٹا ماں, ویکھ لو اے شناختی کارڈ تے لکھے ہے میں بیٹا ماں, میں عورت نہیں, میں لڑکا بن گیا ماں, میں مرد بن گیا ماں. او ہنیر پا رہے ہو, خاندان دے خانداناں نو اجاڑنا چاہندے ہو, او ظالمو نہ تانوں رب دا ڈرے نہ انساناں دا ڈرے, او کیڑی مخلوق بن گئے ہو, تہاڈے اندر ڈاری کوئی نہیں آ رہا. سب تو بڑا نقصان وراثت دے اندر ڈنڈی ماری جائے گی. ایک ہور نقصان, جدوں مرد اپنے آپ نو عورت لکھائے گا, تہاڈے شادی ویاواں دے اندر ہے مرد عورت لکھایا ہے, عورتاں ول جائے گا, عورتاں نال بوے گا, میل جلن انہاں دا عورتاں والا کیونکہ ہے مرد عورت بن گیا ہے. اے کار دے ذریعے نادرہ دے ذریعے عورت بن گیا ہے. لیڈیز دے نال بے پردگی پھیلے گی, بے حیائی پھیلے گی. جیڑی عورت مرد بن گئی او مرداں دی مجلس اندر آئے گی, مرداں والا کم کرے گی, مرداں دے شانہ بشانہ چلے گی. حالانکہ میرے دوستو بزرگوں ساڈی شریعت آندی ہے عورت دی عزت 4 دیواری دے اندر, عورت گھر دی حکمران ہے, مرد کمائے, عورت نے کمانا نہیں. عورت دا کم ہے اپنی اولاد دی تربیت کرے, اپنے شوہر دی عزت دا خیال رکھے, اپنے گھر دا خیال رکھے, شوہر دے مال دا خیال رکھے, اپنی عزت دا خیال رکھے. جی تو یہ عورت مرد اپنے آپ نو لکھائے گی, مرداں نال چلے گی, بے حیائی عام پھیلی جائے گی. انہاں ظالماں نو کیوں نہیں پتہ چلدا ایک قانون انشاءاللہ پاس نہیں ہوئے گا, رب دے فضل نال پاس نہیں ہوئے گا. اور پروپیگنڈا کرن والے ہو تسی مٹ جاؤ گے. رب دا قرآن اج بھی زندہ باد ہے, کل بھی زندہ باد ہے, تا قیامت زندہ باد ہے. بولو شریعت. الاسلام یعلو ولا یعلا. اسلام میرے دوستو بزرگو, اسلام ہمیشہ واسطے آ بلند ہونے واسطے آیا ہے. اسلام عروج واسطے آیا, دبان واسطے نہیں آیا. جتنا دباؤ گے اتنا ہی ابھرے گا. اے تسی کم پٹھا کیتا ہے اسی جگہ جگہ تے دساں گے. لوگو کبیرہ گناہ جے بھج جو, انہاں حکمراناں مگر نہ لگے آجے, انہاں ظالماں مگر نہ لگے آجے. اللہ دی قسم رونا آندا ہے, اے گل اساں نہ کریے تے کون کریے. اقوام متحدہ انہاں دے نزدیک سب تو بڑا اسٹیج دنیا کائنات دا اسٹیج ہے ساڈے ملک دا حکمران. ایک ایت پڑھیے او بھی نہیں آئی, ایت ہی غلط پڑھ گیا ہے, اور قرآن نہیں پڑھنا آیا. ہائے اللہ سی اپنی قسمت نو روئیے. ساڈے ایسے حکمران جنہاں نو اتوں ویکھ کے قرآن پڑھنا نہیں آندا, انہاں گھٹا انصاف کرنا ہے, او کی کرن گے. اور جڑے اسمبلیاں اندر بھی جا کے
سورہ اخلاص نہیں پڑھ سکتے، فاتحہ نہیں پڑھ سکتے، اور میرے ویرو تسی انہاں مگر اپنے جانا دے رہے ہو، میں فلاں دا جے اللہ، میں فلاں دا جے اللہ، میں فلاں نو منن والا، او اپنے رشتہ داراں نال لڑدے پے ہو، انہاں نکمیاں پیچھے لگ گئے، اپنے رشتہ داراں نال لڑائی جھگڑے پہ کر دے ہو، اور سونے ہو جنہاں نو شریعت دا پتہ نہیں، وضو دا پتہ نہیں، الا ماشاء اللہ، جنہاں نو نماز دا پتہ نہیں، نماز عیدین دا پتہ نہیں، سورہ اخلاص دا پتہ نہیں، فاتحہ دا پتہ نہیں، اتو ویکھ کے جڑا قرآن نہیں پڑھ سکتا جے تواڈے حاکم بن گئے نے، او جنہاں دا اے حال ہے او کرن گے کی؟ بچو میرے ویرو، ایویں نہ اپنے رشتہ داراں نال لڑیا کرو، انہاں مگر لگ کے اج جڑے قرآن دی مخالفت کر رہے نے، اللہ دیاں حداں نو پھیلانگ دے نے۔ اللہ پاک دے قرآن نے فرمایا ہے جڑے اے بل پاس کرن والے اللہ دی تخلیق نو بدلن والے نے، اور رب کائنات دی تخلیق نو چیلنج کردے نے، اور مرد یا عورت اللہ دے نال شرک کرے گا، رب دیاں حداں پھیلانگے گا، اور شیطان دا تے پیروکار ہو سکدا ہے لیکن رب رحمان دا بندہ نہیں ہو سکدا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بخاری اندر، ایاکم والدخول علی النساء، آپ نے فرمایا مردو عورتاں دے وچ کس کس کے نہ بیاہ کرو، آپ نے منع فرمایا ہے۔ تو جدو مرد عورت بن جائے گا، عورت مرد بن جائے گی، تو پھر ایک دوجے دے وچ تے کچھ گئی، تے بخاری دی حدیث کدھر جائے گی؟ او بولو، بیان میں کرن دے توٹے تواڈے اڈے نے، واضح مخالفت ہو رہی شریعت دی، تے پڑھو انہاں حکمراناں دا کلمہ تے انہاں دے پیچھے لڑو۔ آ پچھلے دناں چ کی کچھ نہیں ہویا، خاندان دے خاندان لڑن ڈے انہاں چڈواں پیچھے جنہاں نو شریعت دے بنیادی چیزاں دا پتہ نہیں۔ اسی اس ملک پاکستان اندر اسلامی نظام چاہنے ہاں، اللہ ایسا حکمران عطا فرما دے جڑا دین دا عالم بھی ہوئے تے تیری ذات تو ڈرن والا بھی ہوئے، کہو آمین۔ مر جانا میرے دوستو، آخری گل سن لو، مر جانا اسے واسطے اے جڑا بل ہے ٹرانسجنڈر بل انشاءاللہ اے پاس نہیں ہوئے گا، منظور نہیں ہوئے گا، اللہ دے فضل نال اسی ہر سطح تے آواز بلند کران گے، کیونکہ عالم دین دی ذمہ داری ہے حق نو عوام دے سامنے رکھے۔ میرے دوستا مر جانا ایویں اللہ پاک کو ڈریا کر، مٹی دے اباوے تو مٹی وچ جانا ہے، ایک دن موت آ کے گیرا تینو پانا ہے، آخر تے میں فکر دینا چاہنا تینو ڈرانا چاہنا، مٹی دے اباوے تو مٹی وچ جانا ہے، ایک دن موت آ کے گیرا تینو پانا ہے، عملاں دا راجی راجی کر لے سمان تو ایک دن چھاٹ جانا بندیا جہان تو، ایک دن چھاٹ جانا بندیا جہان تو، اور جیڑے دن تیرا دانا پانی مک جانا ہے، مٹی دے اباویاں تو مٹی وچ جانا ہے، مٹی دے اباویاں تو مٹی وچ جانا ہے، ایک دن موت آ کے گیرا تینو پانا ہے، اکڑ ٹکا دیے، اکڑ ٹکا دیے، مان کیڑی گلی دا، موت آگے دی شیر دی بھی زور نہیں چلے دا، اکڑ ٹکا دیو مان کیڑی گل دا، موت اگے کسے دا بھی زور نہیں چلے دا، آخر تو مال دولت او کمرانو او وزیرو او ایم پی اے، آخر تو مال دولت ایتھے چھڈ جانا ہے، آخر تو مال دولت ایتھے چھڈ جانا ہے، مٹی دے اباویا تو مٹی وچ جانا ہے، جنہاں نے حیاتی ساری ساتھ نہیں سی چھوڑیا، انہاں نے بھی مکھ اج تیرے
ول موڑیا اپنے پرایا تینوں کلے چھڈ جانا ہے اپنے پرایا تینوں کلے چھڈ جانا ہے مٹی دے اباویا تو مٹی وچ جانا ہے مٹی دے اباویا تو مٹی وچ جانا ہے ایک دن موت آ کے گھیرا تینوں پانا ہے ربانی نکمے اوقات کی تیری ہے ربانی نکمے اوقات کی تیری ہے ایک دن بننا تو خاک دی تیری ہے ایک دن بننا تو خاک دی تیری ہے جڑے دن موت تیرا کنڈا کھڑکانا ہے پھر گلا کرو گے آیا سی ربانی تے او فلاں مانگے قبر بن گئی ہے اللہ اکبر کبیرہ جڑے دن موت تیرا کنڈا کھڑکانا ہے مٹی دے اباویا تو مٹی وچ جانا ہے مٹی دے اباویا تو مٹی وچ جانا ہے ایک دن موت آ کے گھیرا تینوں پانا ہے دعا کرو اللہ پاک سانو شرع دا پابند بنائے اے جڑا بل ٹرانسجنڈر بل سراسر شریعت دے خلاف ہے انشاءاللہ سی آواز بلند کران گے ہر سطح تے بلند کران گے اللہ میرے ملک پاکستان دی حفاظت فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین